سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کا وصال کا دن ہے۔ آپ رمضان المبارک تھے، رمضان المبارک والے دن آپ نے اس دنیا پر پردہ کیتا۔ دوست احباب بھی کہیں گے جڑے نال ہوندے نے کہ سیدہ کائنات کا وصال کنے آپ کا وصال ہویا، آپ نے مولا علی نو آخر ویلے کیڑیاں وصیتاں کیتیاں، وصیتاں تے سیدہ فاطمہ دی عظمت دے حوالے نال چند گلاں کو شروع کرو۔ پیچھے 10-12 جمعے تسی سیدہ فاطمہ دی ولادت کے حوالے نال بھی تساں جمعہ سماعت کیتا سی۔ قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا۔ دعا ہے کہ اللہ حق تے سچ کہن دی توفیق عطا فرمائی۔ روزہ تساں بھی رکھیا ہے تے روزہ میں بھی رکھیا ہے۔ تساں ایتھوں آئے ہو تے میں سیالکوٹ تو سفر کر کے آیا۔ جے تے سیدہ کائنات دا وصال سننا ہے، آپ دی عظمت سننی ہے تے تھوڑا میرا ساتھ دینا پوے گا۔ تہاڈا تھوڑا زور لگنا ہے، زور بہتا میرا لگنا ہے، ٹھیک ہے؟ تے تساں سبحان اللہ بول دے جانا ہے تے میں انشاءاللہ چل کرنا سیدہ فاطمہ دے حضور علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دی چل کرنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میری اہل بیت نال ایک ہوندی ہے محبت تے ایک ہوندی ہے معدت۔ کنیاں چیزاں ہو گئیاں؟ بولو تو صحیح۔ یہ بچیاں بس چپ کرا دیو، بس ایک مہربانی ہوئے گی، یہ بات بار کرنا کرتے ہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری اہل بیت نال محبت نہیں معدت کریا جی۔ محبت اس چیز نو آخدے نے، مثال دے طور تے قبلہ شاہ صاحب نے انہاں نال مینوں محبت ہوئی ہے، انہاں نوں میرے نال محبت ہو جائے۔ لیکن محبت اس چیز کا نام ہے کہ بندہ ایک دوسرے تو جدا رہ سکتا ہے۔ ایک گجرا والے میں سیالکوٹ انہاں تو بغیر رہ سکتا وا۔ ان محبت آخدے نے کہ بندہ ایک دوسرے تو جدا بھی ہو جائے، کوئی لڑائی کوئی جھگڑا ہو جائے، بندہ زندگی گزار سکتا ہے۔ لیکن معدت انہوں آخدے نے، مثال دے رہا جی میں پانی مچھلی دے اندر ہوتی ہے، مچھلی نو پانی نال محبت نہیں بلکہ معدت ہے۔ وہ وجہ کی ہے کہ مچھلی نو پانی چو نکال دیتا جائے، چند سانس چند گھڑیاں وہ زندہ رہتی ہے، وہ دے بعد مر جاتی ہے، وہ دی زندگی دے ساہ ختم ہو جاتے ہیں، وہ دیاں ساواں دی مالا ٹوٹ جاتی ہے۔ ان جی میرے آقا فرمایا کہ میں مچھلی نو پانی نال معدت محبت نہیں، میرے آقا فرمایا میری اہل بیت نال محبت بھی کریا جے تے میری اہل بیت نال معدت بھی کریا جے۔ بڑی آسان مثال دے کے، جس طرح بھی مثال میرے کوئی تو آسان مثال دے کے سمجھایا۔ پھر میرے آقا فرمایا میری اہل بیت کشتی نوح دی طرح میں، جنہیں حضرت نوح علیہ السلام دی قوم تے طوفان آیا تے حکم ربانی ہویا کہ نوح کشتی بنا۔ کشتی بنائی، کئی ہزار سال کشتی بنا دے رہے، دینے کشتی بنا دے نے، رات نو سوندے نے، کیڑے کھا جاندے نے، دیمک کشتی کھا جاندے نے، کشتی ختم ہو جاتی ہے۔ اللہ دی بارگاہ جب کہ یا اللہ طوفان دا ویلا بھی نیڑے وے، تیرا عذاب آنے والا ہے، کشتی بنانا وا، کیڑے آ کے کھا جاندے نے، سمجھ نہیں آندی۔ اس ویلے حکم ربانی ہویا سی، اس کشتی دے 4 ہستیاں دے نال ایک حضرت عمر فاروق، ابو بکر صدیق، عثمان غنی تے آقا علیہ الصلوۃ والسلام دا 4 نام اس کشتی تے لکھے گئے۔ اودوں بعد دیمک نے نہیں کھادا۔ یہ میں گل یہ سوال تو سنائی کہ تو نقطہ دینا جانا شاہ صاحب سچی دسیا جے کہ جس کشتی تے نام 4 یاراں دا لکھ دیتا جائے، اور جس کشتی تے نام 4 یاراں دا لکھ دیتا جائے تے اس کشتی نو دیمک تے کیڑے نہیں کھا سکدے۔ اور میں کیا حضور دے امتیا اپنے سینے تے بھی عشق نبی دے نال 4 یاراں دا نام لکھ لے، پھر کدی بھی زنگال تیرے سینے نو کھا نہیں سکدا۔ جویں آپ نے 4 نا لکھے تے کیڑے یا کشتی نہیں کھادی، جے سنی تو اپنے سینے تے سچے عشق نہ لکھے، تیرے سینے میں کوئی چیز ٹکرا نہیں سکتی۔ میرے آقا فرمایا میری اہل بیت نال معدت کریا جے۔ پھر میرے آقا فرمایا میری اہل بیت کشتی نوح دی طرح ہے۔ مثال دے طور تے میرے آقا فرمایا کشتی نوح، یعنی حضرت نوح علیہ السلام دی قوم تے طوفان آیا، آندھی آئی، سیلاب آیا۔ حضرت نوح علیہ السلام نے اعلان کیتا کہ جیڑا بھی میری کشتی دے اندر سوار ہو جائے گا، کنارے لگ جائے گا، بچ جائے گا،
میرے آقا فرمایا جویں کشتی نوح دے اندر لوگ سوار ہوئے تے کنارے لگ کے پار لگ کے انہاں نوں کسی چیز نے چھیڑیا تک نہیں، آندھی انہاں دے قریب تو نہیں گزری، طوفان نے انہاں ول رخ نہیں کیتا۔ میرے آقا فرمایا میری اہل بیت کشتی نوح دی طرح نے، جویں کشتی نوح دے وچ جیڑا سوار ہو گیا وہ نجات پا گیا۔ میرے آقا فرمایا جن نے بھی میری اہل بیت نال محبت کی تھی سمجھا جے نجات پا جائے گا۔ جن نے میری اہل بیت نال محبت کی تھی سمجھا جے نجات پا جائے گا۔ ایویں نہیں اسی اہل بیت دا ذکر کردے، اس سے واسطے اسی حضور علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دا ذکر کرنے آ کہ جن نے بھی انہاں نال محبت کی تھی کل انہاں ہی تے ساڈے واسطے سفارش کرنی ہے، انہاں دے صدقے تے سانوں جنت ملنی ہے۔ رب نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ رب دا ارادہ اس کو علاوہ نہیں کہ اے اہل بیت والیو تواڈے تو پلیتیاں نوں دور کردے ہاں، تواڈے تو ناپاکیاں نوں دور کردے ہاں۔ توجہ کرو، میں وہاں تسی کو نمازی حاجی زکات دینے والا ہے، حج عمرہ کرن والا ہے، کوئی نیک صالح عمل کرن والا ہے، رب فرماندا ہے پلیتی تو دور رہ، پلیتی تو بچ، پیشاب دیاں چھٹاں تو دور رہ، اپنے کپڑے نو صاف کر۔ لیکن ایتھے عجیب معاملہ ہے، رب دوسرے نو فرماندا ہے کہ پلیتی تو دور رہو، لیکن جدو اہل بیت دی باری آئی، نبی دے گھر والے دی باری آئی، رب نے یہ نہیں فرمایا کہ پلیتی تو دور ہو، بلکہ رب پلیتی نو حکم دیتا کہ خبردار ادھر نہ جائے، خبردار میری اہل بیت میرے نبی دے گھر والے دے نیڑے نہ جائیں، پلیتی لوگ میں خبردار اہل بیت دے نیڑے نہ جائیں۔ پھر انہاں وچوں ہی اج ایک دا ذکر کریے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی دست جگر نے چند گلاں بھائی شاہ صاحب کہہ رہے سن، میں کہہ رہا سا یار نہیں، پہلے بھی سنایا، کہہ رہے سن نہیں، ایک دعوت دا جڑا پیچھے بھی میں سنایا کہ حضرت سیدہ فاطمہ نے حضور علیہ الصلوۃ والسلام دی دعوت کی تھی تے کیویں رب نے جنت چوں کیویں رب نے دوزخ چوں حضور علیہ الصلوۃ والسلام دے امتیاں نوں آزاد کیتا، یہ گل سنا کے آپ دے وصال ول چلنے آ۔ آدم شم سیدہ فاطمہ او نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کو اپنی بیٹی نال اتنا پیار سی، اتنا پیار سی، پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دنیا والیاں واسطے بھی اپنی بیٹی نو ماڈل بنا دیتا۔ اج اسی دنیا دار دیاں فلماں ویکھنے آ، دنیا دار دے ماڈل ویکھنے آ کہ یار میں اس ماڈل دی نقل لانی ہے، اس ماڈل دا جڑا سوٹ پایا نا میں انج دا سوٹ پانا ہے، لیکن کاش اج ساڈیاں ماواں بہناں سیدہ فاطمہ نو اپنا ماڈل بنا لین۔ رب کعبہ دی قسم ہے جنہ بنایا نا سیدہ فاطمہ دی زندگی نو اپنا ماڈل بنا لیا کہ جنہیں سیدہ فاطمہ دی زندگی گزاری ہے اصل بھی اوہ زندگی گزارنی، کنے اپنی زندگی گزاری؟ آپ چکی چلا دیا سن تے درود پڑھ دیا سن، آپ چکی چلا دیا سن تے قرآن پڑھ دیا سن، آپ دودھ پینا دیا سن تے قرآن پڑھ دیا سن، جاڑو ویڑ چ دے دیا سن تے قرآن پڑھ دیا سن۔ پھر رب کعبہ دی قسم ہے جدوں ماما سیدہ فاطمہ ورگیاں سن، حضرت سیدہ فاطمہ درود پڑھ دیا سن، نعتاں پڑھ دیا سن، قرآن پڑھ دیا سن، دودھ پیناندے ہوئے قرآن پڑھ دیا سن، اور پھر پتر اور کوئی نہیں، پھر پتر بھی حسین ورگے پیدا ہوئے، پھر پتر اور کوئی نہیں، پھر پتر بھی حسن جیسے پیدا ہوئے، پھر پتر اور کوئی نہیں، پھر پتر بھی غازی عباس علمدار جیسے پیدا ہوئے۔ اور جدوں ماما سن درود پڑھن والیاں، اور جدوں ماما سن نبی دے درود پڑھن والیاں، نعتاں پڑھن والیاں، پھر پتر اور کوئی نہیں، پتر بھی لاہور دی نگری دا تاجدار داداری حجویری پیدا ہوتے جدو درود ماما پڑھن والی سن، نعتاں پڑھن والی سن، پھر پتر بھی غازی عباس علمدار جیسے پیدا ہوندے سن، پھر پتر بھی غازی چیمہ جیسے پیدا ہوندے سن، پھر پتر بھی نیک پیدا ہو سن۔ آج بھی ماں میرے کو لکھوا کے لے جاؤ، علماء نے کتابہ دے اندر لکھا کہ آج بھی ماں نیک ہوئے، نماز پڑھن والی ہوئے، پردہ کرن والی ہوئے، نبی تے درود پڑھن والی ہوئے، تے پتر کدی بے ادب نہیں ہو سکتا۔ اولاد نیک پیدا ہوئی ہے جو ماں نیک ہوئے۔ سیدہ فاطمہ نے انج دی تربیت کی تھی نا، اپنے پتراں دی انج دی تربیت کی تھی۔ پھر کربلا بھی حسین ٹر گیا، پھر حسین نے اے نہیں آکھیا کہ میں سر نہیں کٹانا، بلکہ ماں نے تربیت کی سی تے ماں بھی حسین دی تربیت دے نال سی، اور حسین نیزے دی نیک چھلے بھی چلا گیا، لیکن حسین نے دسیا کہ سیدہ تو حسین دی تربیت کی ہے، حسین سر تے کٹا سکتا ہے، میں
سکدا ہے ماں نے تربیت انج دی کیتی سی کہ حسین سر تے کٹا سکدا ہے لیکن میدان چھڈ کے نس نہیں سکدا اے اس سیدہ دا ذکر کرنا ہے اما عائشہ علیہ الصلوۃ والسلام صحیح حدیث آپ کو روایت ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نہ اتنا پیار سی کہ حضور علیہ الصلوۃ والسلام صحابہ دے اجتماع چ بھی بیٹھتے سن تے دوروں ویکھنا میری بیٹی آ رہی ہے سیدہ فاطمہ پردے دے اندر آ رہی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دوروں ویکھنا میری بیٹی آ رہی میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی مسلط تو کھڑے ہو جانا ہے دنیا دا قاعدہ تے قانون ہے وے کہ باپ آئے تے اولاد کھڑی ہوندی ہے لیکن ایتھے پیار ویکھو یار انہاں نوں چپ کرا دو تہاڈی مہربانی ہوندی ہے سارا تقریر دا ماحول خراب پہ کر دینی یا انہوں نے ایک سائڈ تے بٹھا دیو توجہ ہے جو بولو سبحان اللہ یہ تقریر کرن واسطے خواص خمسہ ہوندے نے 5 خواص انسان دے ہوندے نے لیکن یہ تقریر ایسی چیز ہے ممبر تے بہنا ایسی چیز ہے کہ بندے دے 5 حواس کنٹرول ہونے چاہیے نے بندہ کی بول رہا ہے جملہ تول کے بولنا پیندا ہے لیکن جدو سامنے کی کہندے نے فرنٹ سیٹ تے بندہ بیٹھا ہوئے نا تے سو نہیں سکدا کیونکہ ڈرائیور نوں بھی نیند آ جاندی ہے جے اے رولا پان گے تے میں بھی تانوں پتہ نہیں کی سنا جانا ہے میرا ساتھ ہوتے تے بولو سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھنا کہ بیٹی آ رہی میرے آقا علیہ الصلوۃ والسلام دونوں اٹھ کے کھڑا ہو جانا عرض یہ پہ کرنا سان کہ دنیا دا قاعدہ تے قانون ہے باپ آئے پتر دا کم بند ہے دی دا کم بند ہے اٹھ کے استقبال کرنا لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نال پیار کر کے معاشرے نوں دسیا پھر اس ویلے پیار کیتا توجہ نہ سنیا جے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس ویلے اپنی بیٹی نال پیار کیتا کہ جس ویلے عرب دے لوگ زندہ بیٹیاں درگور پہ کر دے اس ویلے زندہ بیٹیاں نوں دفن کیتا جاتا سی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آ کے بیٹی نال پیار کیتا تے اج جدے گھر دیاں بہناں نے نا سب دے گھر بہناں ہوندیاں نے سب دی اولاد ہے اج میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سن کے تے سینے ٹھنڈ پایا جے تے فخر کریا جے اے نہ سمجھیا کرو کہ رب نے سانوں پتر نہیں دیتا اور دی دے دیتی ہے پتہ نہیں کی بنے گا لیکن نانا میرے آقا دی حدیث سنیا جے میرے آقا فرمایا جنوں رب نے ایک یا 2 دیاں عطا کیتی اور جنوں رب نے 2 دیاں عطا کیتی اور میرے آقا فرمایا پال کے پوس کے تعلیم دے کے انہاں دی شادی کرے رخصت کر دے اگلے گھر دے وچ انہاں نوں اگلے گھر دے وچ ٹوڑ دے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن جنت وچ میں محمد دے نال انج ہوے گا جویں اے فرنٹ دیاں 2 انگلاں ہوندیاں نے سبحان اللہ کون بندہ جڑا اپنی بولو اپنی بیٹی نال اپنی بیٹی نال پیار کردا ہے پال کے تعلیم حاصل کروا کے دی شادی کرے گا کل میں محمد نال انج ہوے گا جویں 2 بول دو سے جویں 2 انگلاں اج اپنی بیٹیاں نال پیار کریا کرو سچی دسیا جے باپ رات نو کم تو لیٹ آ جائے نا ایک دنیا دا قاعدہ بنیا ہے اکثر جڑی اولاد ہوندی نا یہ تو جڑے پتر ہوندے نے نا تھوڑا جہا دل سخت ہوندا ہے یہ سو جاندے نے تے ادھی رات ویلے بھی اپنے باپ دا انتظار تی بہ کے کردے ہے کہ میرے باپ نے کب تو ہونا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی مسجد تو اٹھ کے کھڑے ہو جانا میرے اما عائشہ فرماتی ہے اینا نہیں سیدہ فاطمہ بھی اپنے باپا نال بڑا پیار کرتی ہے سن جدوں حضور نے کدے کدے میرے ویڑے ہونا نا تے اما عائشہ فرماتی نے دوروں ویکھنا نا کہ سیدہ کائنات نے دوروں ویکھنا کہ حضور آ رہے نے تے سیدہ کائنات نے اٹھ کے استقبال بھی کرنا تے اپنے بابل دے ہاتھ تے بوسا بھی دینا ہے اینا پیار کرنا اپنے بابا دے ہاتھ تے بوسا بھی دینا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی دی پیشانی تے بوسا دینا اینا پیار میرے آقا علیہ الصلوۃ والسلام کردے حضرت عمر فاروق فرماندے نے کہ ایک دن اسی حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ بیٹھے سارے صحابہ گلاں پہ کرن تے ہر کوئی انداز سی صحابہ دا حضور دے نال محبت سی عشق سی جدوں بھی کوئی گل کرن لگدا سی نا فدا کا امی و ابی یا رسول اللہ سونے ساڈے ماپیو قربان ہو جان حضرت ابو بکر صدیق آخدے نے فدا کا امی و ابی یا رسول اللہ سونے ساڈے ماپیو قربان ہو جان عمر فاروق بلال حبشی طلحہ زبیر جتنے بھی صحابہ دیگر سارے آخدے نے فدا کا امی و ابی یا رسول اللہ سونے ساڈے ماپیو قربان ہو جان صحابہ اینیاں پہ گنا کرن کہ ساڈے
ساڈے ماپی قربان ہو جان۔ صحابہ فرماندے اسی کی ویکھنے آ کہ دوروں اسی ویکھیا اسی گلاں پہ کرنے آ فدا کا امی و ابی یا رسول اللہ پہ آکھنے آ کہ دوروں اسی کی ویکھنے آ کہ سیدہ کائنات نے سر تو لے کے پیڑاں تک پردہ کیتا ہے تے میرے آقا دی بارگاہ ول آ رہی ہاں، میرے آقا دی نگاہ دوروں پئی نا بیٹی دے چہرے تے تے میرے آقا مسکرا کے اٹھ کے کھڑے ہو گئے۔ بولو تو صحیح سبحان اللہ۔ صحابہ فرمانے اسی آدمی فدا قومی و ابی یا رسول اللہ، سونے ساڈے ماں پیو قربان ہو جائے۔ تب پیش سارے صحابہ آخر نے سونے ساڈے ماں پیو قربان ہو جائے۔ حضرت عمر فاروق آخر نے سونے فدا قومی و ابی یا رسول اللہ، سونے میرے ماں پیو قربان ہو جان۔ حضرت بلال حبشی آخر فدا قومی و ابی یا رسول اللہ، سارے صحابہ آخر سونے ساڈے ماں پیو قربان ہو جان۔ صحابہ آخر نے اچانک میرے آقا دی بیٹی آ گئی، میرے آقا نے بیٹی نو متھا چوک کے اپنی مسرت بٹھا لیا۔ میرے آقا فرمایا فاطمہ سن لے، سارا زمانہ دے آخر سونے میرے ماں پیو قربان ہو جائے، لیکن اج محمد اعلان کا کردا ہے سارے جگ دے ماں پیو میرے تو قربان نے، لیکن فاطمہ جو سن لے محمد اعلان کا کردا ہے سارے ماں پیو میرے تو قربان نے، محمد دے ماں پیو تیرے تو قربان نے۔ سارا زمانہ آخدا ساری کائنات آخدی ہے سونے ساڈے ماں پیو تیرے تے قربان ہو جان، لیکن واہ سونے اپنی بیٹی نہ اتنا پیار میرے آقا آخدے نے فاطمہ میرے ماں پیو تیرے تو قربان ہو جان۔ اتنا پیار میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نہ کر دے، پھر اتنا پیار سی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا۔ روایتاں دے اندر ملنا کہ جدوں حضرت سیدہ کائنات پیدا ہوئی نا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا اپنی بیٹی نو اپنی گود وچ اٹھا کے نا تے آپ دیاں زلفاں مبارک کو سنگنا، آپ نو قریب کر کے نا سنگنا۔ کسے ویکھن والے نے عرض کیتی مذاق دے رہنا والے لوگ چومدے نے، انجی گل ہے نا لوگ چومدے نے تسی سونگ دے ہو سمجھ نہیں آ رہی۔ میرے آقا فرمایا زمانے والو یاد رکھیا جے میری بیٹی دا نام زہرا تے زہرا جنت دی کلی نو آخدے نے، اور زمانے والوں سنو قاعدہ یہ بننا کہ لوگ اپنی اولاداں نو چومدے نے، لیکن میں اپنی زہرا نو یہ سمجھن تو سننا وا او میری بیٹی دا نام زہرا، زہرا جنت دی کلی نو آخدے نے، او میں اپنی بیٹی زہرا دی زلفاں سنگنا وا مینوں جنت دی خوشبو آندی ہے، مینوں جنت دی خوشبو آندی ہے۔ پھر میرے آقا فرمایا صحیح حدیث ہے، میرے آقا فرمایا جیڑا بھی میری اہل بیت نہ میری فاطمہ پیار کرے گا نا، فاطمہ فتمن چو نکلے ہے جیدہ معنی آزاد، یعنی دوزخ دی آگ کو جہنم کو آزاد، فاطمہ دا بینا فتمن چو نکلے آزاد۔ میرے آقا فرمایا میری بیٹی دا نا دا معنی آزاد ہے، یعنی اس معنی دسنا چاہتا ہے کہ فاطمہ آپ بھی دوزخ کو آزاد ہے، فاطمہ آپ بھی جہنم دی آگ کو آزاد ہے، تے جیڑا جیڑا میرا امتی میری فاطمہ نہ پیار کرے گا جنت چو کٹ گئے، جیڑا جیڑا میرا امتی میری بیٹی فاطمہ نہ پیار کرے گا، دل چ اہل بیت کی محبت رکھے گا، اے دوزخ تو آپ بھی آزاد ہے، کل قیامت والے دن انہوں بھی دوزخ کو آزاد کرا دے گی، انہوں دوزخ وچ نہیں جان دین گی۔ پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اپنی بیٹی نال اینا پیار، اگر گلاں کھول کے عرض کرا تے ٹائم بڑا تھوڑا ہے کیونکہ سیدہ کائنات دا آخری وصال بھی پیش کرنا ہے، 3 رمضان المبارک جڑی فرمائش ہوئی اس سنا کے اگے چلنا گا۔ حضرت عثمان غنی آپ نے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ حاضر ہوئے، آپ بڑے امیر ترین صحابی سن، آپ بڑی سخاوت کردے سن۔ عرض کی تھی سونیا اج میرا دل کردا ہے، عثمان دا دل کردا ہے کہ اج تواڈی دعوت میرے گھر ہوئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعوت قبول کی تھی تے عرض کی تھی سونیا دیگر صحابہ نو بھی نال لے کے آیا جے،
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو نال لیا تے عثمان غنی دے گھر دعوت جان دا پروگرام تیار ہو گیا. حضرت عثمان غنی اسپیشل گھر تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نو لین آئے کہ سونیا دعوت دا ٹائم ہو گیا, آؤ توجہ کرو. ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام اگے ٹردے جا رہے, صحابہ پیچھے ٹردے جا رہے. ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام جو ٹردے نے تے قدم چکدے نے نا, تے علماء لکھدے نے کہ حضرت عثمان غنی دا معمول کی ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک قدم رکھ کے چکدے نے تے عثمان گندے نے ایک, ہے دوسرا قدم رکھ کے چکدے نے عثمان 2 3 4 قدم گندے جا رہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دعوت تے گئے, کھادا پیتا, حضرت علی بھی نال سن. واپسی آئے نا, پھر عثمان قدم چکدے نے 1 2 3 قدم گندے جا رہے. میرے آقا فرمایا عثمان تیرے قدماں دے گنن دی مینوں سمجھ نہیں آئی. میرے آقا نو پتہ سی لیکن پوچھن بھی کوئی حکمت سی. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا عثمان قدم کیوں پہ گن سے, قدم دیاں گنتیاں کیوں پہ کرنا سے, گیاں سا پھر بھی گن رہے, اونا پہ پھر بھی گن رہے. حضرت کی سونیا میرا اج دل پہ کردا سی, میں رب دی بارگاہ چ منت منگی سی جے سونا میرے گھر دعوت دے آئے گا, جتنے قدم چل کے آئے گا تو جتنے قدم چل کے واپس جائے گا, ایک قدم تے ایک غلام آزاد کراں گا. کیسی محبت, کیسا عشق کملی والے دی ذات نال کہ ایک قدم تے ایک غلام آزاد کراں گا. مولا علی بھی نال سن. مولا علی انہاں دا جڑا عادت سی نا, ایک فقیری ٹائپ عادت سی کہ کئی دن فاقے رہنے, کئی دن گھر چولہا بھی نہیں سی جلدا. حضرت نا علی جڑے ویلے گھر آئے تے سیدہ فاطمہ بیوی ہوئے تے انج دی ہوئے, آپ نے آپ دا متھا پڑھیا نا, آپ دے وصال پڑھے تے عرض کرتے نے علی اج پریشان پہ لگ دے ہو. فرمان کہ نہیں کوئی پریشانی نہیں علی پریشان پہ لگ دے ہو. حضرت علی فرمان کے فاطمہ میرا دل کردا ہے جویں دی دعوت عثمان نے کیتی ہے نا اوویں دی دعوت میں بھی کراں. لیکن حضرت علی دیاں اکھیاں چتروں نے کہن کے زارا غریب بندہ, گھر وچ کھان لی بھی کوئی چیز نہیں, تے اونے تے ایک قدم تے ایک غلام ہی آزاد کیتا ہے. میرے کو تے غلام بھی کوئی نہیں, میں کتھوں غلام آزاد کراں گا. سیدہ زارا دیاں اکھیاں چتروں آ گئے, اور اہل بیت دی شان سنو. سیدہ زارا پاک دیاں اکھیاں چتروں آ گئے, فرمان گیا علی, کہ او سیدہ شان سنیا جو فرمان گیا علی جی عثمان نے یہ دعوت کی ہے تو تہاڈا بھی دل کردا ہے, جاؤ پھر اج سیدہ وعدہ کر دیے, جاؤ کملی والے نو دعوت دا پیغام تے دے کے آؤ. حضرت مولا علی دی اکھیاں چترو آ گئے, فرمان کے زارا کنج دیاں گلاں پہ کر رہی, گھر وچ کھان نہیں موجود نہیں, انہیں صحابہ دا کھانا کیویں انتظام ہوئے گا. پھر رہ گئی غلاماں دی گل تے میں غلام دی آزاد نہیں کر سکتا. سیدہ زارا دو فرمان کے جاؤ تے پیغام تے دے کے آؤ, دعوت جانے او جانے. بولو تے صحیح سبحان اللہ, دعوت جانے تے رب جانے. ہن توجہ کرو, انتظام ہو لگ پہ دعوت دے. حضرت سیدہ فاطمہ فرمان کے جاؤ علی حضور نو پیغام دے کے آؤ, فلاں ٹائم تے فلاں وقت تے تواڈی دعوت ہے. مولا علی گئے پیغام دے کے آئے. پھر تھوڑی دیر بعد جدوں ٹائم ہون لگا نا دعوت دا, سیدہ فاطمہ فرمان کے جاؤ بلا کے لے کے آؤ, تے ایک گل یاد رکھیا جے, قدم گن دے آئو, قدم گن دے آئو. مولا علی پریشان فرمان گے جی کہ میں آخری ہوں میں کری جاؤں. مولا علی گئے جا کے کہنے کہ حضور دعوت کا ٹائم ہو گیا. حضور نے صحابہ کو نہ لیا تے چل کے ان حضور قدم رکھ کے چومتے رہے. مولا علی 1 2 3 آپ قدم گرتے ہیں. صحابہ آگے بیٹھ کے دعوت کا ٹائم ہو گیا, لیکن یاد رکھیا جی صحابہ آگے دسترخوان بچ گیا, دسترخوان سے چیز کھان والی کوئی نہیں. مولا علی پریشان ہوئے کہ یار صحابہ کے حضور گھر آ گئے لیکن کھانا کوئی نہیں. آپ نے سیدہ دی بارگاہ کے ہاں بھائی دعوت کا ٹائم ہو گیا کھانا. سیدہ دی نا اکھیاں اتھرو آ گئے. آپ فرمان گیا مولا علی تسی ذرا تھوڑی دیر صبر کرو تے ہونی کھانے دا انتظام ہو جاتا ہے. آپ نے مصلا لیا تے پچھلے کمرے چ چلیاں گئیاں. بولو تے صحیح سبحان اللہ. ادھر سیدہ کائنات نے مصلا بچھا لیا. سیدہ کائنات نے جڑے نے مصلا بچھا لیا کہہ لیا یا اللہ میں بڑی غریب نہ میں اپنی نمازاں تے مانے نہ میں اپنے سجدے تے مانے
ارشاد لاڑا میرا پرونا بنیا ہے اج میرے علی دی لاج رہ جائے علی بڑا غریب ہے کھانے دا انتظام نہیں کر سکتا یا ایسی بڑے غریب آئے اج میرے علی دی لاج رہ جائے اج ارشاد لاڑا میرا پرونا بنیا ہے گجرا والے دے رہنے والے گجرا والے دے رہنے والے قرب جواب دینے والے ادھر سیدہ کائنات نے مصلی بچھایا ہے ادھر میرے آقا صحابہ کو لے کے دسترخوان کھانے دا انتظام پہ کر دے دسترخوان کھانے دا انتظار پہ کر دے ادھر سیدہ کائنات رو رو کے دعا پہ کر دیا یا اللہ کھانے دا انتظام کر دے یا اللہ میں بڑی غریب نہ نمازہ دے مانے نہ سجدے دے مانے نہ اپنی رات جگراتے دے مانے یا اللہ ایک ٹائم دے کھانے دا انتظام ہو جائے نوجوان سن کے سینے ٹھنڈ پہ جائے گی رب تابہ دی قسم ہے انہاں مان نے کیا سیدہ گئے نہ دعا پہ کر دیا مولا علی دی اکھیاں چ وی اتھرو نے یا اللہ اسی بڑے غریب اج ارشد لاڑا پرونا بھی بنیا ہے اج ساڈی لاج رہ جے کھانے دا انتظام ہو جائے علماء لکھدے نے ادھر سیدہ گئے نہ دعا پہ کر دیا اچانک کسے دروازے تے دستک دتی ہے سیدہ کائنات دی آواز آئی مولا علی ذرا دروازے تے جا کے ویکھیا جے دروازے تے کون آیا کنے دروازے تے دستک دتی ہے سیدہ کائنات نے فرمایا جاؤ علی ذرا دروازہ کھول کے ویکھیا جے سیدہ کائنات نے نہ فرمایا ہے مولا علی نے آ کے جڑے دروازہ کھولیا کی ویکھدے نے جبریل سجے سجائے کھانے دے تھال ہاتھاں تے رکھے ہوئے نے مولا علی نے انج کر کے پیش کر دتے مولا علی جبریل کو کھانے دے تھال لے کے دسترخوان سجا دیتا ادھر میرے آقا بھی کھا رہے صحابہ بھی کھا رہے صحابہ کھانا کھانے کھانے نبی دی سونے آئے اسی بڑے پریشان آئے ساری زندگی تیرے نال گزاری ہے سونیا عثمان نے بھی دعوت کھلائی ہے سونیا ساری زندگی بڑیاں بڑیاں دعوتاں کھادیاں نے لیکن اجے کھانا بڑا عجیب ہے اے کھانا سانو دنیا دا نہیں لگدا اے کھانا بڑا لذیذ ہے میرے آقا دی اکھیاں چ اتھرو آ گئے میرے آقا مسکرا کے فرمایا صحابہ اے کسے عام دا بوا نہیں اے میری بیٹی زارا دا بوا ہے عرض کی سونیا سمجھ نہیں آئی کھانے دا ذائقہ بڑے عجیب ہے میرے آقا مسکرا کے فرمایا صحابہ میری گل یاد رکھے جے اپنے سینے دے گل لکھ لیا جے جیڑے کھانے مرن تو بعد جنت اندر کھانے سن اج میری زارا دے گل کھانا موجود نہیں اونے رب دی بارگاہ وچ دعاواں کیتیاں نے یا اللہ اسی بڑے غریب اج ارشد پرونا میرا لاڑا بنیا ہوئے یا اللہ میرے علی دی لاج رہ جائے صحابہ جیڑے کھانے مرن تو بعد جنت وچ کھانے سن اج میری فاطمہ نے دنیا دے کھلا دتے نے صحابہ جڑے کھانے کل مرن تو بعد جنت چ ملنے سن نا میری بیٹی فاطمہ دی دعا نہ رب نے دنیا تے کھانے کھلا دیتے ہوئے او فاطمہ 3 رمضان المبارک نو آپ دا آخری جڑے ویلے وقت آیا نا آپ حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیوی نے آپ اکثر حضرت اسماء بنت امیس نو اے وصیت کر دیا سن کہ جڑے ویلے میں مر جاواں نا
मैनू किसे गल दा खौफ नहीं। सुन सैयदा दा पर्दा ते अज दी औरत दा पर्दे दा की हाल है। आप फरमांदियां सन अस्मा बिनते उमैस मैनू मरण तो बाद किसे गल दा खौफ नहीं, लेकिन एक गल मैनू अंदरों अंदर खाई जाती है। आपने अर्ज की केड़ी गल जी मरण तो बाद भी तुहानू अंदरों अंदर खाई जाती है। तो सैयदा दी अखें चथरू तो फरमान गियां जो बंदा मर जाता ना तो जेड़े वेले ओदा जनाजा उठाया जाता है तो चार पाई तो जेड़े वेले जनाजा उठाया जाता है ना तो मैं नहीं चाहती कि मेरे जिसम ते जेड़ी चादर भी दी जाए को गैर मर्दी नज़र उहदे उत्ते पै जाए। जेड़ी चादर दी जाए गैर मर्दी नज़र भी उस चादर से पै जाए। अज औरत का की हाल है, अज औरत का पर्दा ही नहीं रहा है। वेखो सैयदा कहनगी मरण तो बाद मेरे जनाजे की चादर भी ना कोई वेखे। तो हज़रत अस्मा बिनते उमैस कहनगियां एक गल अर्ज करा। सैयदा फरमानियां दसो उस वेले हबशा दे अंदर एक रवाज सी कि जिस औरत का जनाजा होंदा सी ना उहदा जनाजा करन तो पहला खजूर दे दरख्त दीयां टहनियां मंगवा लिया जांदियां सन ते इंज करके चार पाई हुंदी है। मिसाल के तौर पर जिवें ये ची बोर्ड पिया है तो ये इंज करके ना आले दुआले उस दरख्त दीयां शाखां खजूर दीयां टहनियां इंज करके लगा दित्तियां जांदियां सन ते मैयत ते नज़र नहीं सी पैंदी ते पता लग जाता सी कि किसी औरत का जनाजा है। जो हज़रत अस्मा बिनते उमैस ने यह दसिया ना तो आप मुस्कुराइयां तो फरमान गियां हाँ ये तरीका मैनू बड़ा पसंद आया। जिहड़े वेले मैं मर जावां मेरा जनाजा उठाया जाए तो मेरा जनाजा इंज ही उठाया जाए कि किसी गैर महरम नू पता भी ना लगे कि मुहम्मद दी धी का जनाजा पे जा है कि मुहम्मद दी धी का जनाजा जा रहा। 3 रमज़ानुल मुबारक मेरे आका अलैहि सलाम जी इस दुनिया तो ज़खरी पर्दा किया ना ज़खरी विसाल किया। उलमा ने लिखे कि हज़रत सैयदा कायनात दा इस दुनिया तो जल्दी चला जाना ज़खरी पर्दा कर जाना एक हुज़ूर अलैहिस्सलाम दा विछोड़ा आपको बर्दाश्त ना हो क्योंकि प्यार बड़ा सी ना। मेरे आका अलैहिस्सलाम दा विसाल होया तो 6 महीने गुजरे। सैयदा कायनात दिने भी रोना तो रात भी रोना बाबल दी याद विच विछोड़ा बर्दाश्त ना होया। दिने भी रोंदियां ने रात भी रोंदियां ने कि केड़ा वेला होए मैं बाबल को चली जावां या हुजूर मैनू अपनी ज़ियारत करवा दे। दिने भी रोंदियां रात भी रोंदियां ने। और तो अर्ज़ करनी सैयदा तुसी इन्ना रोंदिया हो तुहाडा रोन सुन के किसी वेले साढ़े कलेजे फट जाने ने। तो आप फरमांदी सन की करा मैनू अपने बाबा की याद ही बड़ी आउंदी है। गुलाम फरीद कोट मिठन का ताजदार आपने बड़ा सोहना जिहा तर्जुमा पेश किया। लै चला आपके दरबार से बोलो सुभान अल्लाह। जोर मेरा बहुत है कि तुहाडा बोलो तो सही सुभान अल्लाह। गुलाम फरीद फरमाते हैं